أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم أو كما قال الله تعالى في مقام آخر إذا تتلى عليهم آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں اللہ دے گھراں دے اندروں کسی کے گھر دے اندر یتلون کتاب اللہ و یتدارسون بینہم، قرآن پاک دی تلاوت کی جاندی ہے، قرآن پڑھیا پڑھایا جاندہ ہے، قرآن سنیا سنایا جاندہ ہے، ایسی مجلس تے ایسی جگہ تے اللہ تعالیٰ اپنے بندیاں تے چار انعام کردہ ہے۔ نزلت علیہم السکینہ، آسمانہ تو سکینت نازل ہوتی، وغشیتہم الرحمہ، آسمانہ تو اللہ تعالیٰ دی رحمت آکے ڈھانپ نہیں دی، وحفتہم الملائکہ، فرشتے آکے اس مجلس کو اپنے گھیرے دے اندر لے لیں دے۔ میں اللہ دی قسم چک کے کہنا جویں اسی اس مسجد دے اندر اس مجلس دے اندر بیٹھے ہیں، اللہ دے فرشتے بھی بیٹھے رہے تے ویکھیا جے کتے شاڑی کو غلط حرکت نوٹ کر کے فرشتے نہ لے جان۔ قیامت والے دن اے مجلس جتے باعث سعادت ہوئے گی کتے باعث شرمندگی نہ بڑھ جائے۔ اور چوتھا انعام وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَ، زمین تے اساں قرآن سننے یا سنا رہے ہیں، آسمان والا رب آسمانہ تے ساڑھا فرشتیاں دے سامنے ذکر کر رہے ہیں۔ اس واسطے بڑی محبت نال تشریف رکھنا۔ میں عرض کیتا ہے میں قرآن پاک دے دو مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کر دی شہادت حاصل کی تھی، سورۃ الشعراء اور سورۃ المطففین۔ اللہ تعالیٰ نے انہاں دونوں مقامات دے دلاں دا ذکر کیتا ہے، مختلف قسمہ دے دل، اور دل ایک ایسی جگہ ہے جو بندہ بھند ہے وہ دل کرد ہے، جو بندہ سن دے وہ دل کر دے۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا، بے شک کنا دی سماعت دے بارے، اکھاں دی بصارت دے بارے اور دل دے بارے اور وہ ساریاں نعمتاں جڑیاں اللہ نے تواڈے تے کیتیاں نے نا انہاں دے بارے قیامت والے دن تواڈے کولوں سوال ہوئے گا۔ حالت چاہیدہ ایسی کہ اللہ تعالیٰ پہلے دل دا ذکر کر دے، پھر اکھان دا، پھر کنان دا ذکر کر دے، لیکن اللہ تعالیٰ نے پہلے کنان دی سماعت پھر اکھان دی بصارت دا ذکر کیتا ہے۔ کیوں؟ اکھان جو ویندیاں نے او دا دل تے اثر ہوتا ہے، کان جو سن دے نے او دا اثر دل تے ہوتا ہے۔ بڑی توجہ نال تمہید سمجھ آ جائے تے تقریر سمجھ آ جاندی۔ حضرات جدوں اکھاں اچھا دیکھ دیاں نے پھر دل تے اثر بھی، بولو ہمت کرو ذرا، ماشاءاللہ بہت چپ کر کے بہ لیا تسی، ہن تواڈے بولن دا ٹائم آ گیا۔ اکھاں چنگا ویکھن تے دل تے اثر بھی چنگا ہوتا ہے، کان چنگا سنن تے دل تے اثر بھی چنگا ہوتا ہے۔ جے اکھاں پیڑا ویکھن دل تے اثر بھی پیڑا ہوتا ہے، کان پیڑا سنن تے دل تے اثر بھی
پیڑا ہوتا ہے۔ اللہ تعالیٰ نے دلان دی قسمہ دا ذکر کیتا قرآن پاک دے اندر، اور ایک دلی ہے جدے بارے رحمت کائنات نے فرمایا، آپ فرماتے ہیں الا وَإِنَّ فِي الْجَسَدِ مُزْغَةً إِذَا صَلَحَتْ صَلَحَ الْجَسَدُ كُلُّهُ وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ۔ نبی پاک فرماتے ہیں خبردار جسم دا ایک ٹکڑے اگر وہ ٹھیک ہے تو سب ٹھیک ہے، اگر وہ خراب ہے تو سب خراب ہے۔ پھر فرمایا الا وَهِيَ الْقَلْبُ، فرمایا خبردار وہ پتہ کیڑی چیز ہے، وہ بندے دا دل ہے۔ کی ہے؟ اور جنہ کولے دل ہوتے بولو کی ہے؟ دل ٹھیک ہے تو سب ٹھیک ہے، جے دل ٹھیک نہیں تو بولو کچھ بھی ٹھیک نہیں۔ اس واسطے اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا، غور کرنا، حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یوم لا ینفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم۔ فرمایا قیامت والے دن یوم تو مراد قیامت دا دن او دن جدے بارے اللہ فرماتے ہیں یوم یفر المرء من اخیہ و امہ و ابی و صاحبتہ و بنی، کوئی رشتہ کم نہیں آئے گا۔ او دن جس دن دے بارے اللہ فرماتے ہیں ثم لا تسألن یومئذ عن النعیم، جس دن ہر نعمت دے بارے ضرور سوال کیتا جائے گا۔ فرمایا یوم لا ینفع مال ولا بنون، فرمایا اس دن مال کم نہیں آئے گا، اس دن پتر کم نہیں آن گے، الا من اتى اللہ بقلب سلیم۔ کوئی بندہ کامیاب ہوئے گا جڑا قلب سلیم لے کے آئے گا، اپنے دل نو سلامت لے کے آئے گا، اس دل کے اندر کفر نہیں ہوئے گا، اس دل کے اندر شرک نہیں ہوئے گا، اس دل کے اندر بدعتی محبت نہیں ہوئے گی، اس دل کے اندر حسد نہیں ہوئے گا، اس دل کے اندر بغض نہیں ہوئے گا، اس دل کے اندر کینہ نہیں ہوئے گا، اس دل کے اندر اسلام ہوئے گا، اس دل کے اندر توحید دی محبت ہوئے گی، اس دل کے اندر سنت دی محبت ہوئے گی۔ وہی بندہ قیامت والے دن کامیاب ہوئے گا۔ دوسرے مقام تے سورہ مطففین دے اندر اللہ تعالیٰ نے بد نصیب لوگاں دے دلان دا ذکر فرمایا۔ اللہ فرماتے نے اذا تتلا علیہم آیاتنا قال اساطیر الاولین کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ فرمایا جدو انہاں دے سامنے قرآن پڑھیا جاندے، ساڈیاں ایتاں پڑھیاں جاندیاں نے تے قرآن دی ایتاں سن کے کہندے نے اساطیر الاولین، ایتے کہانیاں نے، ایتے افسانے نے۔ کائنات دا رب کہندا ہے کلا، ہرگز نہیں، قرآن پاک دی گر زبر سچے، ہر زیر سچے، ہر شبد سچے، ہر مد سچے، ہر لفظ سچے، ہر آیت سچے، ہر رکوع سچے، ہر پارا سچے، ہر صورت سچے، کلا بل ران علی قلوبہم۔ فرمایا تواڈے دلاں تے زنگ لگ گئے، اس واسطے قرآن پاک دیاں تاں تواڈے دلاں تے اثر نہیں کردیاں۔ اے جو عمل کردے ہو ان عملاں دی وجہ کر کے تواڈے دل سیاہ ہو چکے نے، تواڈے دل گندے ہو چکے نے۔ اے دل تے مجرے دا گند بھی دل تے، فلم دا گند بھی دل تے، ڈرامے دا گند بھی دل تے، بے حیائی دا گند بھی دل تے، شراب دا گند بھی دل تے، ہر برائی دا گند دل تے۔ تے جدوں ایک گند نال اے دل گندا ہو جاندے، اللہ فرماندے نے پھر دلاں تے
قرآن اثر نہیں کردا پھر دلاں تے قرآن پاک دیاں تا اثر نہیں کر دیاں اور میں تمہاں دلاں دی تھوڑی تھوڑی کفیت بیان کر کے مختصر وقت دے اندر اجازت چاہواں گا میرے تواڈے پیر و مرشد جناب محمد ٹلے ٹلے بول دیو گج کے درود پاک پڑھو صلی اللہ محبت نال پیار نال درود پاک مسجد گونج جانی چاہیے دی پتہ لگے نبی پاک دے نوکر غلام بیٹھے نے رحمت کائنات جناب محمد نے اپنا جوتا پکڑے یہ دی داڑھی دنوں اے وضو والے پانی دے قطرے گردے پینے انہیں آکے نماز ادا کی تھی ایک دن گزریا دوسرا دن ہویا انجی نبی پاک نے ارشاد گزریا نا او خون ساری سیابی آئے نے میرے پیغمبر دے سیابی سیدنا خدان کو بیان کر دینے میرے دل کے اندر شوق پیدا آیا پتہ تے کراں اے بندہ کیڑا عمل کر دے اس عمل دی وجہ کر کے نبی پاک نے 3 دن لگاتار جنت دیاں خوشخبریاں سنائیاں نے پشین گوئیاں فرمائیاں نے نبی پاک دے سیابی دے دروازے تے گئے یار میری تے میرے ابو دی کسے معاملے دے اندر لڑائی ہو گئی ہے میں کچھ دن تیرے گھر دے اندر رہنا چاہنا میں انہیں رکھ لیے 3 دن رکے خضر تے عبداللہ رضی اللہ عنہ تیسرے دن کہنے لگے یار میں واپس جانا چاہنا میری تے میرے باپ دی لڑائی تے کوئی نہیں سی ہوئی بس میں عمل ویکھن واسطے آیا سا تو کیڑا عمل کرنا ہے جس عمل دی وجہ کر کے نبی پاک نے تینوں جنت دیاں خوشخبریاں دے دتیاں نے اونج تے ہی عمل کرنا ہے جویں دے عمل اسی کرنے ہاں ایکسٹرا اضافی عمل تے سانو نظر کوئی نہیں ہے بس صحابی فرماندے نے ایک عمل میں ویکھے اے نبی دا یار جدوں وی کروٹ بدل دے رب دا ذکر کر دے اللہ دا نام لیں دے اور میں نو ایسی چیز کوئی نہیں نظر آئی اینج چل پہنے کہنے لگے یار گل سن اور تے میرے پلے کوئی نہیں بس 2 گلاں نے کدی میں کسے مسلمان بھائی دے کولوں حسد نہیں کیتا تے کدی کسے مسلمان بھائی دے بارے اپنے دل دے اندر کینہ نہیں رکھیا بغض نہیں رکھیا حسد نہیں رکھیا اے کوئی لوگ نے جنہاں دے بارے قرآن کہندا یوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم اے لوگ نے جڑے اپنے قلب سلیم سلامت دل لے کے پاک دل لے کے اللہ دی بارگاہ دے اندر جان گے ہن اے دن مل دیاں جل دیاں دل دیاں 2-3 قسماں اللہ فرماتے نے من خشی الرحمن بالغیب وجا قلب منیب فرمایا جڑا بالغیب رب کولوں ڈر گیا بالغیب رب کی مانا اسی اللہ نو ویکھیاں کوئی نہیں لیکن پھر بھی اللہ کولوں ڈرنے اے گناہ کر لگ دے تے دل جندر رب دا ڈر آ جاندے شراب پین لگ دے تے دل جندر رب دا ڈر آ جاندے بدکاری کر لگ دے تے دل جندر رب دا ڈر آ جاندے رشوت دے پیسے لین لگ دے تے دل جندر رب دا ڈر آ جاندے سود دے پیسے لین لگ دے تے رب دا ڈر آ جاندے بالغیب رب کولوں ڈردا رہندے اللہ فرماتے نے قیامت والے دن آئے گا وجاء بقلب منیب ایک قلب منیب لے کے آئے گا منیب دا مانا رب وال رجوع کرن والا بار بار رب وال رجوع کرن والا جدوں وی ایدے دل دے اندر گناہ دا خیال پیدا ہوندا ہے رب کولوں ڈر جاندا ہے ایدے دل دے اندر رب دا خوف آ جاندا ہے تیسرا دل میں مختصر کرنا چاہنا ٹائم تھوڑا ہے غور کرنا تیسرا دل اللہ فرماتے نے الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا ایمان والے واسطے وقت نہیں آیا کہ انہاں دے دل اللہ دے ڈر دی وجہ کر کے ڈر جان انہاں دے دل اللہ دے ڈر دی وجہ کر کے اللہ دا ذکر سن کے کم جان اللہ مثالاں بڑیاں ساریاں ایک اللہ دے ولی دی مثال دینا چاہنا اپنے وقت دا بہت بڑا ڈکیٹ تے جدوں اللہ دی قسم قرآن سنیے
تے اپنے وقت دا بڑا وڈا ولی بن جاندے جنوں فضیل بن عیاض رحمہ اللہ تعالی کیا جاندے ایڈے وڈے ڈاکو نے رات لوگ تے علاقے دنوں گزریا نہیں کر دے تے لوٹ لیندے مال و دولت کھو لیندے ایک دن چوری دے سلسلے دے اندر کسے گھر دی دیوار پھلانگی ہے تے گھر دے اندر بیٹھا قرآن دا قاری اے ہوئی ہے تا پڑھدا پہ علم یا انی للذین آمنوا ان تخشع قلوبکم لذکر اللہ اینے کر کے ایک واری بھی قرآن پاک دی آیت پڑھی ہے دوسری واری بھی قرآن پاک دی آیت پڑھی ہے تیسری مرتبہ بھی ہے کوئی قرآن پاک دی آیت سنی نا تے فضیل بن عیاض چیخ کے کر کے کہندے نے ربی قدان ہاں میرے رب تیرے وال رجوع کرم دا ٹائم آ گیا ہے اللہ تیرے کولوں معافی منگن دا ٹائم آ گیا ہے اللہ تیرے کولوں توبہ کرم دا ٹائم آ گیا ہے پھر اللہ کولوں معافیاں منگیاں نے تے ساری زندگی بیت اللہ دے ارد گرد عبادت کردیاں گزار دیتی ہے ایڈے اللہ دے ولی بنے نے حضرت امام شافعی رحمہ اللہ تعالی حضرت امام عبداللہ بن مبارک رحمہ اللہ تعالی حضرت امام سفیان بن عیینہ رحمہ اللہ تعالی ایڈے عظیم لوگ جنہ قاضی فضیل بن عیاض کولوں فیض حاصل کیتا کائنات دے لوگو ایڈے رب دے پیارے بن گئے ایسا دل بدلیے ایسی دل دی دنیا بدلیے جڑے کل دنیا دی دولت دی خاطر ڈکیٹیاں کریا کر دے سن چوریاں کریا کر دے سن اج بیٹھے بیٹھے رب نال گلاں کر لگ گئے نے اللہ نال باتاں کر لا ویسے بھی اللہ والیاں دا طریقہ ہے جدوں اے بے قرار ہوندے نے نہ فلم ویندے نے نہ ڈرامہ ویندے نے کدی نماز پڑھدے نے کدی قرآن پڑھدے نے اور میرے پیغمبر فرمایا کر دے قم یا بلال بلال اٹھنا اذان کہے نماز پڑھیے تے دل نو سکون پہنچائیے اللہ والیاں دے دلاں نو اطمینان مل دے تے اللہ دے قرآن نال مل دے فرمایا اللہ دینا آمنوا وتطمئن قلوبکم بذکر اللہ تطمئن القلوب اے ایمان والیو ایمان والیاں دے دلاں نو اطمینان مل دے تے اللہ دے ذکر نال مل خبردار اللہ دے ذکر تو علاوہ دلاں نو اطمینان نہیں ملدا اے گجراں والے تے رہن والے مسجد قباء دے اندر آن والے اگر تیرے دل تے قرآن پاک دیاں تاں اثر کر دیاں نے تے خوش نصیب ہے قرآن سن کے تیرے کلیجے ٹھنڈ پیندی ہے قرآن سن کے تیرا ایمان دادا ہوندے قرآن سن کے تینو سکون مل دے تے بڑا بڑا خوش نصیب ہے اگر قرآن سن کے گھٹن محسوس ہوندی ہے تے بد نصیب لوگاں تے شامل ہے انہاں بد نصیباں لوگاں دے اندر شامل ہے جنہاں دے بارے قرآن کہندا ہے اذا تتلی علیہم آیاتنا قال اساطیر الاولین کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون اللہ والے دے دلاں نو اطمینان اللہ دے ذکر نال اللہ دا ذکر نماز وی ہے تے قرآن وی ہے حضرت فضیل بن عیاض بیٹھے بیٹھے رب نال گلاں کرن لگ گئے نے تے نبی پاک نے فرمایا وہ جو اللہ والے جدے نے قسم چک کے وی اللہ دے سامنے گل کر دین تے اللہ انہاں دیاں قسماں وی پوریاں کر دیندا ہے حضرت فضیل بن عیاض اللہ نال گلاں کردیاں کہن اللہ جی میرے دو کم تسی کر دیو تے دو وعدے میں تواڈے نال کرنا وا ایک کم تے ایک بات میرے موضوع دے نال تعلق رکھن والی توانوں بزرگوں میرے بھائیوں میریوں ماں بہنوں بڑی توجہ نال بات سماعت کرن والی حضرت قاضی فضیل بن عیاض ایسی دل دی دنیا بدلی ہے اج اللہ دے سامنے ہاتھ پھیلا کے کہندے اللہ جی دو کم تسی میرے کر دیو دو وعدے میں تواڈے نال کرنا وا ایک بات اللہ میرا دل کردا ہے کہ میرا پتر میرے نالوں زیادہ نیک بن جائے اللہ اے
کم تو میرا کر دے تیرا جیڑا بھی فیصلہ آئے گا میں انہوں مسکرا کے سینے نہ لگاواں گا اللہ اکبر کی منگیا اللہ کو اولاد واسطے نیکی منگی اللہ میرا دل کر دے میرا پتر نماز وچ میرے نال لگوں لگ جائے میرا پتر میرے نالوں تلاوت دے معاملے دن رگے لنگ جائے میرا پتر میرے نالوں نیکی دے معاملے دن رگے لنگ جائے اے طالب علم بیٹھے نے اللہ دی قسمیں ماں باپ دی خواہش ہوندی ہے میرے بچے میرے نالوں اگے لنگ جان جو میں نہیں حاصل کر سکیا میرے بچے حاصل کر لین میں تے اکثر کہندا ہوندا اے بچے چھوٹے چھوٹے ہوندے نے تے باپ اپنے بچیاں نو کندھیاں تے اٹھا لیندے باپ دے نالوں بچیاں دیاں نظراں اونچیاں ہو جاندیاں نے باپ چاہندا ہے جتھوں تک میریاں نظراں نہیں جاندیاں اوتھوں تک میرے بچیاں دیاں نظراں چلیاں جان جتھوں تک میں نہیں پہنچ سکیا اوتھوں تک میرے بچے پہنچ جان ایک وجہ آپ جتیاں پالش کردا پھردا ہے تے پتر نو بڑا بڑا افسر بنا دیتا ہے آپ بینک دے کے نوکر بن کے چوکیدار بن کے کھڑے آمدے جامدے بندے دیاں گلاں سندا ہے تے پتر نو بڑی بڑی ڈگری دلوا دیتی ہے اے ماں باپ دی محبت گل ماں باپ دے پیار دی آئی ہے تے رب رحم خما کما ربا یا نا صغیرا یا اللہ میرے سمے جنہاں دے ماپے فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا جنہ دے زندہ نے اللہ سے ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرماؤ فضیل بن عیاض دی محبت میں سلام پیش کرنا انہاں 17 بچیاں نو جنہ اپنے سینے اندر قرآن پاک حفظ کیتا ہے اللہ دی قسم والدین اے بچیاں دے والدین بیٹھے نے ماں بیٹھی ہے باپ بیٹھا ہے بہناں بیٹھیاں نے بھرا بیٹھے نے ددیال بیٹھے نے نیال بیٹھے نے بڑی بڑی سعادت ہے تواڈے واسطے تسی اپنے بچیاں نو دولت دے دیتی ہے جڑی دنیا تے بھی نال ہے قبر دے اندر بھی نال ہے حشر دے اندر بھی نال ہے تے اللہ دی قسمیں جنت دے اندر بھی نال ہے اولاد نال محبتیں نہیں کہ انہاں دے جمن تو پہلے ہی انہاں دے نام دا پلاٹ لے کے رکھ دیتا جائے اولاد نال محبت دے وے کہ اولاد نو نماز تے لا دیتا جائے اولاد نال محبت دے کہ اولاد نو قرآن دا قاری بنا دیتا جائے اولاد نال محبت دے وے کہ اولاد نو حیادار بنا دیتا جائے بڑی معذرت نال میری بات دا غصہ نہ کرنا اسی اپنی اولاد دے نام بڑا کچھ لگوا دیتا ہے لیکن اپنی اولاد نو دین نہیں دے سکے ساڑھے معاشرے دنوں دین مقدہ جا رہی ہے کیونکہ مسلمان اپنے بچے واسطے پسند کر دیتے امریکہ پسند کردہ یا برطانیہ پسند کردہ دین نہیں پسند کردہ آئیے اگر باقی اپنی اولاد نال محبت ہے نا فضیل بن عیاض رحمہ اللہ دا دل بدلیا قرآن سن کے تو پھر دل جندرو اللہ نے دنیا ایسی کڑ دیتی اپنی اولاد واسطے بھی دنیا منگی کی منگیا نیکی منگی اللہ جی میرا دل کر دے کہ میرا پتر میرے نال زیادہ نیک ہو جائے بڑیاں گلاں کیتیاں اللہ دے نال بڑیاں کوششاں کیتیاں حضرت فضیل بن عیاض نے رحمہ اللہ کو تعالی نے کہ میرا پتر نیکی دے معاملے دے اگے وچ جائے لیکن ودے کدوں جدوں اللہ کولوں دعاواں کیتیاں اس واسطے میں والدین دے کے درخواست کراں گا بچیاں دی تربیت بھی کریا کرو تے بچیاں واسطے دعا بھی کریا کرو بالخصوص باپ نبی پاک نے فرمایا 3 بندیاں دیاں دعاواں اللہ رد نہیں کردا تے انہاں دنوں ایک خوش نصیب ہے جڑا باپ اپنی اولاد واسطے دعا کردا ہے اللہ قبول کر لیندا ہے اللہ حضرت فضیل بن عیاض رحمہ اللہ تو جو کرے جے بس 10 منٹ دے اندر بات سمیٹا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا ایمان والے واسطے وقت نہیں آیا کہ کوناں دے دل اللہ دا ذکر سن کے ڈر جان حضرت فضیل بن عیاض دا دل ڈریا ڈر گیا کمب گیا رب وا رجوع کیتا رب دے پیارے بنے تے پتر واسطے اللہ کولوں نیکی منگی اللہ دی قسم سیر نگاہ لکھ دینے صبح تہجد دا ٹائم ہویا نا فضیل بن عیاض دعا کر کے سو گئے نے تہجد ویلے اٹھے نا انہاں دے اٹھن تو پہلا انہاں دا پتر مصلی تے کھڑا ہو کے تہجد پڑھدا پیا سی اللہ
اللہ اے لوگ نے جنہاں دے بارے اللہ فرماندے نے والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ میں قربان جاواں رات ہے مختصر جی اے تک دل دیاں تین قسماں جڑے چنگے چنگے سونے سونے دل انہاں دیاں قسماں بیان کیتیاں تے او بدبخت دل مسند احمد دی روایت نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں بندہ گناہ کردا ادھر ویکھیا جی نبی پاک نے فرمایا جدوں بندہ گناہ کردے تے بندے دے دل تے ایک سیاہ نقطہ لگ جاندا ہے سیاہ نقطہ لگ جاندا ہے اگر بندہ اس گناہ دی معافی مانگ لیندے اللہ کو توبہ کر لیندے تے اللہ تعالیٰ او دل تے جڑا سیاہ نقطہ لگے او صاف کر دیندے اے دل تے جڑی گناہ دی گندگی پئی اللہ تعالیٰ نو صاف کر دیندے تے اگر بندہ گناہ در گناہ کردا جاندا ہے شراب تے شراب پیندا جاندا ہے بدکاری تے بدکاری کردا جاندا ہے فلماں تے فلماں ویندا جاندا ہے ڈرامے تے ڈرامے ویندا جاندا ہے مجرے تے مجرے ویندا جاندا ہے میں شروع دے اندر کیا ہے ان السماء والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ جدو بندہ غلط ویندے تے دل تے اثر ہوندا ہے جدو بندہ غلط سندے تے دل تے اثر ہوندا ہے اے گناہاں دا گند پے پے کے بندے دا دل سیاہ ہو جاندا ہے۔ نبی نے پاک دے اندر فرمایا کلا بل ران علی قلوبہم کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ فرمایا انہاں دے دلاں تے زنگ لگ گیا زنگ لگ جائے پھر اثر نہیں کر دیاں پھر حدیثاں اے ہو وجہ اسی جمعہ پڑھن واسطے آنے آؤ جمعہ پڑھن تو پہلا بھی بے نماز تے جمعہ پڑھن تو بعد بھی بے نماز جمعہ پڑھن تو پہلا بھی شرابی تے جمعہ پڑھن تو بعد بھی شرابی جمعہ پڑھن تو پہلا بھی زانی تے جمعہ پڑھن تو بعد بھی زانی جمعہ پڑھن تو پہلا بھی رشوت دا کام کرن والے جمعہ پڑھن تو بعد بھی رشوت دا کاروبار کرن والے جمعہ پڑھن تو پہلا بھی سودی کاروبار کرن والے جمعہ پڑھن تو بعد بھی سودی کاروبار وجہ کیا گئے اللہ کاری صاحب امام صاحب خطیب صاحب جمعے کے اندر سود دی مذمت بھی بیان کر دینے رشوت دی مذمت بھی بیان کر دینے فلماں تے ڈرامے تے مجریاں دی مذمت بھی کر دینے بے حیائی دی مذمت بھی کر دینے بے پردگی دی مذمت بھی کر دینے کیوں اثر نہیں ہوندا کیونکہ ساڈے دل گندے ہو چکے ہیں ساڈے دلاں تے زنگ لگ چکی ہے دل کاڑے ہو چکے ہیں اور انہاں دلاں تو زنگ اترے گا کیویں میرے پیغمبر نے فرمایا دلاں نو زنگ لگ جاندے جویں لوہے نو زنگ لگ جاندے تے دلاں دا زنگ کیویں اتردے کثرت ذکر الموت و تلاوت القرآن یاد رکھن دے نال تے قرآن پاک دی تلاوت زیادہ کرنال دلاں دا زنگ اتر دے پڑھیا کرو قرآن تے بچیاں نو قرآن پاک تے لگا دیو اپنے بچیاں نو قرآن پاک یاد کروا دیو اپنیاں بہناں بیٹیاں اپنیاں ماواں نو قرآن پاک دی تلاوت تے لگا دیو ہے قرآن دے کاری بیٹھے نے گل قرآن دی تلاوت دی آئی ہے تے میں دو تین حدیثاں جلدی جلدی پڑھنا چاہنا نبی پاک فرماتے نے الماغر بالقرآن ما السفرۃ الکرام بررا قرآن پاک دا ماہر قرآن پاک نو زہر زبر شد مد دا خیال رکھ کے پڑھن والا بندہ قرآن پاک نو تجوید تے قرات دے اصولاں نال پڑھن والا بندہ نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ سے خوش نصیب نو او عزت والے فرشتیاں دا ساتھ عطا کر دے گا کیڑے عزت والے فرشتے اللہ فرماندے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ ایدی صبرا کرام بررا او جنہ فرشتیاں دے ہتھ
پاکستان دے اندروں آسمان تو قرآن زمین تے آئے اللہ تعالیٰ قیامت والے دن اے قرآن دے کاری نو نہ فرشتیاں دا ساتھ عطا کر دے گا قرآن دے کاری نو نہ فرشتیاں دے نال ملا دے گا یار ایدے نال وڈا اعداد کی ہو سکدے ایدے نال وڈی عزت کی ہو سکتی ہے فرشتوں سے افضل ہے انسان بڑھنا مگر اس میں لگتی ہے محنت زیادہ آؤ قرآن پاک پڑھنے والے بڑھ دوسری حدیث نبی پاک نے فرمایا اہل القرآنی ہم اہل اللہ نبی پاک فرماتے نے اے جڑے قرآن والے نے اے اللہ والے نے اے قرآن میں کہتا ہوں اکثر کہنا نا جس گھر کے اندر بیٹی قرآن دی حافظ ہے اس گھر کے اندر اللہ دی ولیہ موجود ہے جس گھر کے اندر بیٹا قرآن دا حافظ ہے اس گھر کے اندر اللہ دا ولی موجود ہے جس گھر کے اندر باپ قرآن دا حافظ ہے اس گھر کے اندر اللہ دا ولی موجود ہے جس گھر کے اندر ماں قرآن دی حافظ ہے اس گھر کے اندر اللہ دی ولیہ موجود ہے اللہ ہم اہل القرآن ہم اہل اللہ اے قرآن والے اللہ والے گل مکدی مکائیے قرآن دلان دے سنگ اتارے کو سبحان اللہ گج کے کو سبحان اللہ کیوں جی انشاءاللہ دلان دے زنگ لانے پتر حافظ قرآن بنانے نے انشاءاللہ قرآن دلان دے زنگ اتارے قرآن دلان دے زنگ اتارے ڈوبتے ہوئے پیڑ تارے قرآن دلان دے زنگ اتارے ڈوبتے ہوئے پیڑ تارے نال سپنو واجا مارے نال سپنو واجا مارے نہیں لوڑا کہ تیرے جان دیاں جے گلہ رب نل کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیاں جے گلہ رب نل کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیاں حشر دے گاڑے حافظانو رب نے وکرے تاج دینے حدیثاں دا ترجمہ شیران دے اندر حشر دے گاڑے حافظانو رب نے وکرے تاج دینے جنتاں وچ کاریانو رب نے وکرے راج دینے حشر دے گاڑے حافظانو رب نے وکرے تاج دینے جنتاں وچ کاریانو رب نے وکرے راج دینے پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ لٹو رحم برب رحمان دیاں چے گلہ رب نل کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیاں اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا ربك مقاما محمودا وقل ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو
شفاء ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا قل كل يعمل ولا شاكلة فربكم أعلم بمن هو أهدى سبيلا اللہ میرے تواڈے دل قرآن دی تلاوت نال منور فرمائے روشن فرمائے جو سنیا سنایا تورات زبور انجیل ویے کو سبحان اللہ بڑی وڈی گل کر لگا محبت نال کو سبحان اللہ تو ماشاءاللہ ویسے شیر ربانی یادگار اسلاف حضرت قاری محمد حنیف ربانی صاحب تو اڈے نال کو خاص محبت ہے مغرب تو لے کے ماشاءاللہ 10:15 ہو جائے ماشاءاللہ اللہ تعالیٰ انہوں نے سلامت رکھے اللہ انہوں نے سایہ ماشاءاللہ اللہ انہوں نے سلامت رکھے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے تورات زبور انجیل ویے تورات زبور انجیل ویے پر وکھرا شان قرآن دائے چاہیا ذمہ رب نے کے پاس تندہ چاہیا ذمہ رب نے پر وکھرا شان قرآن دائے تے جڑے سے نوسی میں لاغنے سو رب دی جگ تے چھاگنے جڑے سے نوسی میں لاغنے سو رب دی جگ تے چھاگنے ہویا شان بلند نہ لوکاں دا ہویا شان بلند نہ لوکاں دا ہویا شان بلند نہ خاف گندا ہویا شان بلند نہ کاریاں دا اچا مرتبہ پڑھن پڑھان دائے تورات زبور انجیل ویے پر وکھرا شان قرآن